میرے دل دی خواہش ہے مدینے دا سفر ہووے میرے دل دی خواہش ہے مدینے دا سفر ہووے میرے دل دی خواہش ہے مدینے دا سفر ہووے مدینے دا سفر ہووے تے روزے دو نظر ہووے چما روزے دی جالی کو پڑھا کھڑ میں سلام آقا چما روزے دی جالی کو پڑھا کھڑ میں سلام آقا دوہاں جگ وچ مسیح تیرا سڑی جان پیا غلام آقا یہ زندگی بسر ہووے تے روزے دو نظر ہووے یہ زندگی بسر ہووے تے روزے دو نظر ہووے میرے دل دی خواہش ہے مدینے دا سفر ہووے تو سون سونا خدا وند کرے دے عرض بندہ تو سن سونا خدا وند کرے دے عرض بندہ نبی سیدی شفاعت دے بلا کار میرا ہر مندہ دعائیں وچ اثر ہووے تے روزے دو نظر ہووے دعائیں وچ اثر ہووے تے روزے دو نظر ہووے میرے دل دی خواہش ہے مدینے دا سفر ہووے ملے رحمت تہاڈی سہی تیوے دیدار رج سونا ملے رحمت تہاڈی تیوے دیدار رج سونا ویندی پل پل مکے زندگی سڈو در تے اج سونا اج امر ہووے تے روزے تے نظر ہووے اج امر ہووے تے روزے تے نظر ہووے میرے دل دی خواہش ہے مدینے دا سفر ہووے مدینے دا سفر ہووے تے روزے دو نظر ہووے مکن منیا نہ دل والا ہمیشہ سکھ دسے باقی مکن ونیا نہ دل والا ہمیشہ سکھ دسے باقی کرے مدینی سی نظرانہ نہ غم کوئی ہک دسے باقی نہ کوئی خوف و خطر ہووے تے روزے دو نظر ہووے نہ کوئی خوف و خطر ہووے تے روزے دو نظر ہووے ونیا در تے کرا خدمت دی
خدمت گزارے دی ونیا در تے کراں خدمت دی خدمت گزارے دی میں کوسی دیکھنی خواہش زمانے دے بازارے مدینے دا شہر ہووے تے روزے تے نظر ہووے مدینے دا شہر ہووے تے روزے تے نظر ہووے میرے دل دی خواہش ہے مدینے دا سفر